مرنا اساں سجدے چ چاہنے لیکن نماز پڑھ دے گئے نہیں سی نماز پڑھ سو تا سجدے چ ویسو یلے نماز ہی نہ پڑھ سو تا سجدے چ کی میں ویسو میرے بیراوا نماز پڑھن والا بن ونج تیری عمر دے میری عمر دے ساری عمراں دے قبراں دے مہمان بنے کھڑے کھڑا سوچا ہے ہیں او بھی یاد کرے نے ان کل کلو نماز پڑھ لے سوں لیکن کل انہاں دی زندگی چ نہیں آئی موت آ گئی ہے میرے بیراوو میری بہنا حالی موقع ہی وے بے حیائی کو پرموٹ نہ کرو بے حیائی کو نہ پھیلاو کوئی ایک دین دی گل کہہ مسلمان بھراگ تک پہنچاو تاکہ او گل تے عمل کرے تساں قبر چ ہوو او پچھو او تواریاں دسیوں یا گل ہی تے عمل کریندا رہے اللہ پاک تواڈی قبر کو سونا بنا دے گناہ نہ پھیلاؤ او نہ ہووے گناہ بائے کریندے رمن پھیلاون والا تو ہوویں کرے سن او تے بھکتنا پوسی تے کو اللہ پاک سکو گناہ کلو بچاوے بے حیائی کلو بچاوے اللہ پاک سکو نیک کم کرن دی توفیق عطا فرماوے اللہ پاک سکو اسلام تے ثابت قدم رہن دی